بیٹھے نے آقا پشین گوئیاں کردیاں فرمایا صحابیو ایک وقت آئے گا اللہ پاک نے مصر نو فتح کرا دینا ہے، مصر فتح ہو جائے گا۔ آقا فرماندے نے صحابیو جدو مصر فتح ہو جائے تے مصر والے میرے رشتہ دار نے انہاں حسن سلوک کرے جے مصر والے۔ تسی بھی حیران جدو یہ روایت میں بڑی خدا دی قسم میں کیا مصر والے نبی پاک دے رشتہ دار تے اگلا حصہ جدو پڑھیا سینے اندر ٹھنڈ پہ گئی۔ آقا فرماندے نے مصر والے میرے رشتہ دار نے انہاں دا ادب کرنا ویکھو حضور نے کیویں پہچانے ہے اور کیویں حسن سلوک دا درس دیتا۔ صحابہ آندے نے سونیو تواڈے کیویں رشتہ دار نے؟ آقا فرماندے نے او میرے دادکیاں وچوں نے تے میرے سسرالی بھی لگ دے نے تے داد کے بھی۔ صحابہ آندے نے سونیو داد کے کیویں؟ تے میرے پاک پیغمبر فرماندے نے میری دادی اماں حضرت اسماعیل علیہ السلام دی والدہ اماں ہاجرہ مصر والیاں دے وچوں سی۔ او کتھے جا رشتہ داری کڈی خدا دی قسم۔ آقا فرماندے نے دادا جی ابراہیم دی دوجی بیوی میری دادی جان اماں جی ہاجرہ اسماعیل دی اماں اندہ تعلق مصر نال سی۔ ایک میرا اے رشتہ ہے تے دوجا آقا فرماندے نے اے میرے ابراہیم بیٹے دی ماں جندہ نام ماریا قبطیہ اے نبی پاک دی بیوی مومنہ دی ماں ہے ماریا قبطیہ رضی اللہ تعالی عنہا۔ آقا فرماندے نے اندہ خاندان اندہ تعلق بھی مصر نالے لہذا مصر والے میرے رشتہ دار جدوں مصر فتح ہو جائے صحابیو انہاں تے ظلم نہ کرے آجے حسن سلوک کرے آجے۔ خدا دی قسم عمر بن عاص بیان کر دینے مصر جدوں حضرت عمر بن عاص فوج تے لشکر لے کے پہنچے حضرات کئی دن لڑائی نہیں کی تھی، لڑائی روکی رکھی۔ عمر بن عاص آندے نے عیسائی پادری جمع ہوئے، عمر بن عاص آندے نے ہوئے پادریو اساں تواڈے نال لڑنا نہیں چاہندے کیوں؟ سانو نبی پاک نے منع کیتا سی۔ آقا فرماندے سن مصر والے میرے رشتہ دار نے عیسائی سوچی پہ گئے سوچ کے آندے نے او نبی سچا ہے کیوں؟ انج دیاں دور دیاں رشتہ داریاں دا ادب و احترام ایک نبی تو علاوہ کوئی بندہ دس سکدا کر سکدا نہیں۔ او واقعی رب دا سچا نبی ہے جیڑا نبی ہوندا ہے وہ رشتے ناتے پہچاندا ہے ادب و احترام کردا ہے اور حسن سلوک دا درس دیندا ہے۔ امیاں جے بھی گل سمجھ نہیں آئی ایک اور گل ہے وہ بھی میں سنا دینا ہو سکتا ہے میرا پیغام تے میسج سمجھ آ جائے اج دا پیغام سمجھ آ جائے۔ اس گل دے اندر دکھ تے درد بڑا گل لمبی ہے۔ مکے والیاں نے حضرت سمامہ بن حسالہ کو رضی اللہ تعالیٰ عنہ عمرے تے گئے نے ایتھے گل بات ہوئی حضرت سمامہ ناراض ہو کے واپسی چلے گئے۔ مکے والے آندہ اناج آٹا دانی پانی بند کر دیتا ہے، اناج بند کر دیتا ہے۔ مکے والے پریشان ہو گئے حضرات کھانو آٹا دانا نہیں لبدا اے پریشان نے۔ انہا سمامہ بن حسال کل جان دا فیصلہ کیتا حضرت سمامہ دا ترلا کیتا کہ ساڈا اناج جاری کر دے چودھری کیوں ناراض ہو گئے ہیں؟ سمامہ آندہ دفع ہو جاؤ ہن تانوں آٹا دانا نہیں ملے گا۔ تسی ہوئی نکمے جنہ آمینہ دے لال نو ستایا میرے مرشد نو مکیوں کٹیا آقا نو مجبور کیتا تساں چلے جاؤ ہن تانوں آٹا دانا نہیں ملے گا انجی تانوں میں بھکیاں ماراں گا جے آٹا لینا تے نبی پاک دے کول جاؤ آقا دیاں جتیاں جو تانوں دانے لبن گے۔ اے واپسی آئے آندے نے نبی پاک کل جائیے پھر آندے نے نبی پاک راسی چنگا نہیں کیتا کیڑا منہ لے کے جانا ہے۔ ایک آندہ انج کرو رکا تے چٹھی لکھو او ساڈا پتیجا ہے کئیاں دا پوترا تے کئیاں دا پتیجا کئیاں دا بھائی ساڈا رشتہ دار ہے اسی محمد پاک صلی اللہ علیہ وسلم دے داد کے رکا لکھ دے ہو سکتا رشتہ
رشتے داراں تے رکا پڑھ کے ترس آ جائے میرے آقا نو چٹھی لکھی ہے اس چٹھی اندر انہاں اپنے دکھ تے درد دا اظہار کیتا میرے آقا چٹھی پڑھ دینے تے نبی پاک روئی جاندے نے اکھاں چوں آنسو جاری نے جگاں دے پیر چٹھی پڑھ پر روئی جاندے نے میرے آقا فرماندے نے صحابیو جلدی کرو کاغذ تے قلم لے کے آؤ کاغذ تے قلم لے آندا گیا آقا فرماندے نے رکا لکھو میرے آقا رکا لکھوا رہے نے چٹھی لکھوا رہے نے فرمایا سمامہ بن اسال دی طرف رکا پیجو اے چٹھی لکھ کے سمامہ کل پہنچیے سمامہ نبی پاک دی چٹھی نو چمدے سینے لوندے چٹھی کھول دے لکھیا کی یہ گل سنیا جے پہنچیا قاصد چٹھی سرور پڑھاؤں دے ہاشمی مکی سارے عرضاں سناؤں دے اے او چٹھی جڑی مکے والے نبی پاک نو لکھیے حضرات پہلے اے چٹھی سنو پھر جڑی میرے آقا نے چٹھی لکھوائی وہ بھی سنا دینا دو تین جملے میرے پاک پیغمبر پڑھی جاندے نے ہاشمی مکی سارے دن دے دعائیاں نے مکے وچ کال سارے لوکی کرلاندے نے روک لئی کنک مرضی یمنی سردار دی جھوک بسندی ڈٹھی حضرات گل سنیاں جے مکے والے آندے کینے سونے ہو داد کے تیرے بھکے دن دے دعائیاں نے داد کے تیرے بھکے دن دے دعائیاں نے سخت تکلیفاں بڑھیاں بالا تے مائیاں نے پھپھیاں تے بھیڑاں تیریاں چاچیاں تائیاں نے روون تمام بھک ول ول کے مار دی جھوک حبیب والی رو رو کے چٹھی سنی راہبر جہان دے مکی کفاراں اتے مکی کفاراں اتے ترس کماؤں دے فورن سماما والے چٹھی لکھواؤں دے بعد بسم اللہ طرفوں مدنی دربار دی جھوک حبیب والی میرے آقا انہا داد کے اندھا رشتے داران دا دکھڑا تے پریشان کن واقعہ سن کے حضور زارو قطار رو رہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں کھاں جو آنسو جاری آقا رو رہے نے تے فرمایا چٹھی لکھو سمامہ نو چٹھی لکھوائی لکھیا کیے سنو میرے آقا لکھوان دینے فرمایا نبی پاک نے بعد سلام سنی دوستا میرے میں سنیا اناج مکے جان تو گھیریا سونا ذرا اٹھ پو مکے جان تو گھیریا سنو ذرا گلتیاں نال چٹھی اساڈی سن کے لانی نہ دے ریا بھیج دیو غلہ طرفیں مکے تیار دی جھوک حبیب والی میرے پاک پیغمبر نے چٹھی لکھوائی اگلی گل جڑی میں آج سمجھانا چاہنا میرے آقا فرمان دینے او حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پر داد کے میرے نے اللہ کرے اے گل سمجھ آ جائے اے میرے آقا فرما رہے نے پاویں کافر نے پر میرے رشتہ دار نے رشتوں کی پہچان اے اجدہ میرا عنوان جے آقا فرما رہے نے پاویں نے کافر پر داد کے میرے نے رب دے گواڈی ڈاڈے بھوک اولے رہنے
بہتا نہیں غصہ عادت نیک ابرار دی جھوک حبیب والی آقا فرماندے نے سماما پاویں کافر نے پر میرے داد کے نے میرے داد کے نے میری چٹھی آئے فوراً اناج مکے دی طرف روانہ کر دیویں انہاں دی بھوک آمینہ دلال قلوب برداشت نہیں رشتوں کی پہچان اے سنو ذرا دھیان نال پہنچی جد چٹھی شاہ خوشی وچ آوندا چم چم چٹھی اکھیاں اتے پیا لاوندا خلق نبی دا ویکھ عاشق ہو جاوندا دھن نبی دا حوصلہ رحمت غفار دی جھوک حبیب والی قرآن